کرتے آنا سادات جیڑے نے وہ تے نبی دا خون نے تے جنہ دا اس خون دے نا تعلق جوڑ گئے انہوں نے کہا دی کمی پھر رہ جانی ہے ایک لاہور دا مولوی تھے فاضل علی دوڑے اکثر آندر ہیں فضل چیستی اس دا نام ہے وہاں سادات آج جخے مر جاؤں دے اسلام دی حکومت آ جائے اتنا سادات دے خلاف بول دے تو اس نے کیا نعوذ باللہ من ذالک کہن دے اکھے یزید دے پخانے نالو آج دے سید اکھے بدتر نے سارے ان دے بیانات ساڑھے کل موجود اتنا سادات دے خلاف بول دے تو اس نے سب نو جڑا وڈا مسئلہ بیان کیتا گیا امام حسین پاک اکھے نعوذ باللہ من ذالک جس ویلے کربلا چ گیا نے آپ کو خطا ہوئی تے یزید چیب کوئی نہیں سی میں کہو جلا ایک کیویں ہو سکتا ہے کہ حسین 72 تن قربان کراوے تے حسین غلطی تے ہوئے تے او یزید ظالم فاسق کافر تے لعنتی ہو کے تے نبی دے کنبے نو سارے نو شہید کر دے تے او صحیح ہوئے میں کہ ساڈا سنیا تے کلندر والا مذہب ہے انہاں دا کیتا تے ہوئے نبی دے قدماں دے لگن والی مٹی انہاں اثر کر دیے تے پھر سادات تے امام حسین دا کی مقام ہوئے گا یا علی اے ساڑھا کیدہ دے مذہب دے ایمان ہے اساں سنی تے کلندر پاک دی بے ادبی کوئی کلندر پاک نو خطا تے کہہ دے وے اسی او قبول نہیں کرنے کوئی بابا فرید نو کہہ دے وے کوئی داتا علی اجویری نو کہہ دے وے تے اے تے حسین تے پھر ولیاں دا سردار ہویا اس دی اسی کیویں قبول کر سکنے نا سنیاں نو مذہب ملے ہے کہ تسا صحابہ دا بھی احترام کرنا ہے تے اہل بیت دا بھی احترام کرنا ہے تے ایسا ایسے بندے نو کنڈ کر دینے جیڑا ساڑھے بزرگ یا سادات دے خلاف بولے اسا اس نو سینے نہ لانے جڑا سادات دا بھی ادب کرنا لاوے تے حضور دے سارے منن والے دا ادب کرنا لاوے میں کیا ادھر ویکھ ساڈے واسطے صحابہ دا ادب و احترام بھی ضروری ہے اہل بیت دا بھی ضروری ہے کہن لگے کیویں میں کیا دو نبی دے یار سورے لگ دین تے دو نبی دے داماد لگ دین تے نہ ہی کوئی سوریاں دی بے ادبی کردا ہے تے نہ ہی کوئی داماداں دی بے ادبی کردا ہے یہ بھی گل ہے پیر جی دو حضور دے سورے حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق انہاں دیاں دوواں دیاں بیٹیاں حضور دے گھر وچ اے نبی دے سورے لگے تے حضرت عثمان تے مولا علی نبی پاک نے دو بیٹیاں حضرت عثمان نو دتیاں ایک بیٹی بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ مولا علی دے حوالے کیتی انہاں دے نال نکاح شریف پڑھایا تے میں کیا تو اپنے سوریاں دی بے ادبی نہیں کرنی تے جنہ نال نبی نے رشتہ لایا ہوئے بولو سبحان اللہ اساں جدرے رشتہ لائیے اساں 100 واری سوچ کے لانے اساں کہنے بھی پتہ نہیں گھر کنج دا ہونا ہے پتہ نہیں کی حالات ہونے نے 100 واری سوچ کے اساں رشتہ لانے تے جدر نبی نے رشتے لائے نے نبی بغیر سوچے سمجھو کیتے نے نہیں نبی دسیا ہے تساں میرے جڑے بھی قریبی نے چاہے میرے سورے ہون چاہے میرے داماد ہون کسے دی بے ادبی نہیں کرنی سارے دا یہ احترام کرنا ہے